سعيد بدل مسؤول سيكون تسجيل التشريد الإمامي. بسم الله الرحمن الرحيم. سرائیکی ادب دی حقیقت تے کیفیت ایک سمندر وانگوں وسیع تے گہری ہے. ان گہرے سمندر وچ سونے تے انمول موتی موجود ہیں. جویں جو سرائیکی زبان وسیع ہے ایویں ان دے لوک ادب وچ پاؤں وسعت ہے. ان زبان دا لوک ادب ہزارے سالیں دا پنت کریندے ہوئے سارے تائیں آ پہنچے. سرائیکی وسیب ایک عرصے تائیں محرومی بک ترے کرے تے تس دا عذاب بھگیندا رہ گئے. بے چینی انہاں مقدر رہی پر اجوکا دور اساڈی سجاڑ دا دور ہے. اساں سجاگ اکھ نال اپنے آپ کو پرکھے سب اپنے ہون دا شعور ملے. اپنے آپ کو تسلیم کراون دا شوق پیدا تھے. اپنے وجود نال پیار اپنی ماکھی وانگو مٹھی زبان نال محبت تے اپنی دھرتی نال اڑ مٹ پیار ساکو انفرادی پسندی تو اجتماعیت والے پاسے کہنا ہے. اجوکے دور وچ سارا لوک ادب ایک روشن دیوے واگو چودھار اپنے لاٹا جنے دا نظر آلے. اسا احترام انسانیت دی گال کرے نے. جہانگیر مخلص دا ایک شعر ہے. پرا باک دا ویلا تھی گے اٹھو سچ دا ورگ کروں ہا جیڑا نیندر دی راند رسے سی او بھوگ عذاب جھلے سی. لوک ادب لوکے دے احساسات جذبات تے خیالات دے بے ساختہ اظہار دا نام ہے. اس صدیاں دے انسانی اظہار دیا مختلف شکلاں وچ سارے سامنے آ دے. اے علم اساتیر کو گھن کرائیں عام کسے اکھان بجارتاں تے گاون تائیں ہر قسم دے مشاہدے تجربے کو اپنے اندر سمو گندے. جہدے وچ عشق و محبت نال نال ساری روز برا ریت رہتل ساری گزران ساری سوچ سارے خیالات سارے احساسات سارے جذبات کو بیان کرے تھے. لوک ادب پچھلی نسل دے تجربے نال اگلی نسل کو مالا مال کرے تھے. ایندے وچ انسانی بصیرت دا ایک وڈا خزانہ موجود ہوندے جہدی روشنی سارے زندگیاں کو با مقصد بنا دیندی ہے. یہ سچ دا ایک دلیرانہ اظہار ہے. سارے ماضی دی تاریخ بارے شک کیتا بن سکی دے حکم حکمران دی خود ساختہ تاریخ اسا آکھ سکدے ہیں پر لوک ادب دے مشکوک ہون تے کوئی الزام نہیں لایا بن سکی دا. کیوں جو اے مظلوم اتے محروم لوکے دی تاریخ ہوندے. اے انہاں دے بے باکانہ اتے تعصب تو پاک تاریخ ہے جیڑی شاید کوئی مورخ لکھ سکے. سارا لوک ادب صدیاں دی طبقاتی زندگی دا مظہر ہے. اے کئی فرد یا گروہ دی اختراع کوئی نہیں بلکہ صدیاں تو جاری بتدریج عمل دنا ہے. لوک ادب سارے رشتیاں کو مضبوط کرے دے. ابلاغ عامہ دا مؤثر تے اہم ترین ذریعہ ہے یعنی حقیقت کو ساری دنیا واقف ہے. سرائیکی پاکستان دی ایک قدیم زبان ہے. انہاں ثقافتی ورثہ اپنے اندر حکمت و دانش دے بیش بہا خزانے رکھیں دے. سرائیکی زبان دا اپنا وسیع ذخیرہ الفاظ ہے تے محققین ایں گال بارے متفق ہیں جو وادی سندھ دی قدیم ترین زبان سرائیکی ہے. سرائیکی زبان دے لوک ورثے وچ بے شمار گیت سگوں عہد حاضر تو عہد پارینہ تائیں دی تاریخی تہذیبی شہادت بارے روشناس کروے نے. سرائیکی علاقے امیر خسرو نے جڑا 4 سال تائیں اوچ تے ملتان وچ اپنا قیام کیتا تا انہاں سرائیکی دیاں کہہ مکرمیاں جی کو اساں بجھارا تا دے انہاں دا ایک وڈا ذخیرہ اکٹھا کیتا. اون دور دی ایک کہہ مکرمی یا ایک بجھارت اج وی سرائیکی علاقے وچ اوویں دی اوویں مشہور ہے. ڈوک موتر جمع جوڑی رنگ جنہاں دے کالے ٹور جنہاں دی اٹکوں مٹکوں رب جنہاں کو پالے. ضرب الامثال ہوئے محاورے ہوئے بجھارتاں یا آخان انہاں سارے وچ اجتماعیت حکمت تے دانش دیاں گالی لبدے ہیں. اے بجھارتاں صرف وقت گزاری دا ذریعہ نہیں بلکہ لوکیں کو فہم و فراز تہذیب و تربیت سوج بوجھ تے گال دی تہ وچ پجن دے عمل دا ایک وسیلہ ثابت تھیندے.
ਇਹ ਸਾਂਗੂ ਇਹਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬਈ ਵੀ ਵੱਧ ਵੇਂਦੀ ਹੈ ਮੌਕੇ ਕੀ ਨਾ ਦੇਣ ਜੋ ਜਿੱਥਾਂ ਤਾਰੀਖ ਦੇ ਕਦਮ ਰੁਕ ਵੇਨਣ ਉਥੋਂ ਲੋਕ ਅਦਬ ਤੇ ਲੋਕ ਵਿਰਸਾ ਸਾਡੀ ਉਂਗਲ ਪਕੜ ਤੇ ਸਾਗੂ ਕਬਲਜ਼ ਤਾਰੀਖ ਦੇ ਸਮਾਜ ਤੇ ਉਹਦੇ ਹਕੀਕਤਾਂ ਤਾਈਂ ਗਿਣ ਵੇਂਦੇ ਜ਼ਰੂਰਤ ਇਹ ਗੱਲ ਦੀ ਹੈ ਜੋ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮੁਖਤਲਿਫ ਰੰਗ ਬਰੰਗੀਆਂ ਖਿੰਡੀਆਂ ਪੁੰਡੀਆਂ ਅਤੇ ਮਰਦਿਆਂ ਫੁਰਦਿਆਂ ਇਹ ਸਕਾਫਤੀ ਰਿਵਾਇਤ ਤੇ ਅਕਦਾਰ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਵਜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਤਾਬੀ ਸੂਰਤ ਵਿੱਚ ਨਾ ਸਿਰਫ ਮਹਿਫੂਜ਼ ਕੀਤਾ ਵਜੇ ਬਲਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਮਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਵਰਤਿਆ ਵਜੇ ਅਤੇ ਇਲਮ ਹਕੂਮਤ ਦੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਨੂੰ ਅੱਜ ਵੀ ਇਹ ਤਰੱਕੀ ਯਾਫਤਾ ਦੌਰ ਵਿੱਚ ਇਹ ਤੇਜ਼ ਰਫ਼ਤਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਹਮ ਅਹਮ ਕੀਤਾ ਵਜੇ ਅਤੇ ਇਹਨਾਂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਫਾਇਦਾ ਚਾਹਤਾ ਵਧੇ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਸਾਹਿਬ ਦਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੈ ਹੁਣ ਥੀ ਫਰੀਦਾ ਸ਼ਾਦ ਵੱਲ ਮੂੰਝਾ ਗੁਨਾ ਕਰ ਯਾਦ ਵੱਲ ਜੋਕਾਂ ਤਿਸਨ ਆਬਾਦ ਵੱਲ ਇਹ ਨੈਨਵਾਸੀ ਹਿਕਮਣੀ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ।